کو پت دی ٹہر دے نام کوئی بیٹی دیتی ہے بیٹیاں بھی نہیں دیتیاں تے بیٹے بھی نہیں دیتے سب کچھ دے چڑیا ہے اولاد دیا کمیاں پا کے زما لیا اور یار 10 سال ہو گئے کتنے ایسے جوڑے نے ترلے لیتے نے اللہ سانو اولاد دے دے سانو پت دے دے کتی دے دے مرضی ہے نا مالک دی اور نہ دے دے انہوں کون پوچھ سکتا ہے یار بلا کون انہوں پوچھ سکتا ہے اور انہوں نے کول لکھاں روپیے پر ابو تے پاپا کر کے مم کر کے 100 200 500 ہزار منگن والا کوئی نہیں اور کبھی انہوں نے پوچھیا کر دکھ کی ہویا کر دائیں اس واسطے دعوت نال دنیا دیا جائیداد نال انہاں دکھاں نہ تولیا کرنا تولیا کر نبی پاک نے فرمایا حضور فرماتے نے اے جناب سب نالوں زیادہ ازمائش اللہ پاک دے انبیاء دیاں نے اور میرے رب دا نبی حضرت شعیب علیہ السلام حضرت شعیب کو رب نے تیاں عطا کیتیاں نے بیٹیاں دیدیاں نے پت کوئی نہیں دیتا رب ازما کے ویندا ہے میں سمجھے پا کے ویندا ہے نبی پاک پر میں تینوں اے دسنا پیا انبیاء تے جڑیاں ازمائشاں آئیاں میں تیرے سامنے سنیا او رکھنا پیا اللہ دا غور کرتے جایا جی نبی پاک نو ساتھیاں صحابیاں نے پوچھیا سونیا انہاں دے بعد نبیاں دے بعد کنا لوکاں تے سب نالوں زیادہ دکھ آندے نے نبی پاک فرماندے نے اس تو بعد جنہ کو بندہ ایمان وچ زیادہ ہوئے گا انہیں دکھ زیادہ آن انہیاں ازمائشاں زیادہ آن گیاں انہیاں مصیبتاں زیادہ آن گیاں میں تینوں دساں دنیا دی دولت دی گل کیتی ہے نا جان لے انبیاء نبی پاک میں اپنے نبی پاک مرشد پاک دی گل تیرے سامنے رکھ دیا اور میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم یاد دسنا ولا نبی پاک دعا کرم تے رب اور دنیا دیا دولت میرے مصطفیٰ دے قدماں چ ڈھیر کر دے اور کیڑی شے دیاں کمیاں رہ جان اللہ پاک نے میرے نبی نو پتر دے کے واپس بلا لے پتر واپس لے لے اے مرضیاں مولا دیاں نے نا اے مرضیاں میرے رحمان دیاں نے اور جان لے جامع بخاری دی روایت ہے حضرت فاروق اعظم اس روایت ہے راوی نے حضرت عمر جناب ایک دن نبی پاک لیٹے ہوئے نے اپنے حجرہ پاک دے اندر نبی پاک دے کول حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب عمر گہنے جا کے نبی پاک آرام کر دینے پہ حضور نو جگایا سونے اٹھو نبی پاک اٹھے نا اے کمر مبارک دے نشان پہ ہوئے نے نبی پاک لیٹے نے یار اور مل تے مخمر نالوں پیارا جسم میرے پیغمبر دا اور میرے مرشد پاک دا روئی نالوں زیادہ نرم میرے مصطفیٰ دا بدن مبارک نبی پاک لیٹے نے کھجور دی جناب تنیا دا پنیا بستر پہ جایا تے حضور دیتے لیٹے حضرت فاروق اعظم دیا نظرہ جڑے میرے پیغمبر دے جسم کمر مبارک دے پنیا کمر مبارک دے نشان پہ ہوئے نے حضرت عمر دیا آئی نکل گئی تے رو لگ پہ تے رو کے آندے سونیا عمر دا دل کرتا ہے میں تانوں کو نرم جا بستر بنوا کے دیا میں کو تانوں نرم جا بستر بنوا کے دیا تے نبی پاک فرما دے نا میرے پیارے عمر دا مینوں نہیں چاہیے میں دنیا نال پیار کردا ہی کوئی نہیں دنیا دی مینوں لوڑ ہی کوئی مینوں دنیا دی لوڑ کوئی نہیں دکھ آئے ازمائشاں آئیاں میرے پیغمبر نے بھی صبر کیتا ہے صبر کر کے امت نو درس دیتا ہے کہ لوگوں اے دنیا
لایا کرتے اور پردیس نال کدے دل نہیں لایا کرتے ہائے ہائے صدقے جاواں قربان جاواں حضرت عمر فرماتے نے یار اج آیا ہے تینوں راتاں نوں نیند نہیں پیندی کہ چار پائی تے بیٹھ اسی تو بغیر تینوں نیند نہیں پیندی اور سونیا تینوں جناب کو چار پائی سخت ہوے تے تینوں نیند نہیں پیندی سونیا اج جناب آ ویکھ لے میں تینوں اپنے نبی پاک دا تذکرہ سنانا پیا حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ نالے میرا عمر نالے عمر روئی جاندا پیا نالے روئی جاندا ہے پیا تے نالے حضرت عمر فرماندے نے سونیا او کیسرو کسرا والے رب دے دشمن تے اتنے بڑے بڑے تخت اتنیاں آدرشاں اتنے جناب مال تے امبار تے موجہ کر دینے پر سونیا تسی رب دے نبیوں تے کتے آرام کر دیو پر کیویں دا معاملہ ہے حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب فاروق اعظم فرماندے نے اللہ نے جدوں اینی گل کیتی نا تے نبی پاک فرماندے نے میرے پیارے عمر او میرے سونیا او عمر جان رب نے انبیاء نو دنیا دے مال تے دنیا دی دولتاں کو بے خبر کر دیتا ہے بے پرواہ کر دیتا ہے انہاں نوں دنیا دی لوڑ کوئی نہیں ہو انہاں نوں تے رب دی رضا دی لوڑ ہویا کردی ہے انہاں نوں تے رب دی رضا دی لوڑ ہویا کردی ہے اللہ دا سونے غور کرے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ نے غور کرنا اور جڑے میرے جناب مصیبت بڑھ جائے کو دکھ آ جائے کو زمین آ جائے فرمایا لوگوں صبر کرنا دے اور صبر تو کم لینا بے اولادوں جنہاں کو اولاد کوئی نہیں نا رب تے گلے کری نا رب نے شکوے کریا کر سنیا اور جنہاں کو پتر کوئی نہیں نا گلے کریا کرو نا شکوے کریا کرو صبر کر جایا کرو اور جے کو تواڈا وارث کوئی نہیں اے ہوئی آنے نا اے ہوئی سے خیال آنا کہ میرا وارث کون بنے گا یقین کر اور تیرا وارث کوئی نہیں تے میرا رحمان تیرا وارث آفر میرا مالک تیرا وارث بنے گا تو صبر تے کرنا کیونکہ میرے رب دا بات ہے اللہ فرماتے ہیں ان اللہ مع الصابرین میں صبر کرنے والے اندے نالا میں صبر کرنے والے اندے آپ نالا اور سونیا صبر کر جایا کر یار اور بیمار آئے ہوگے یار بیماراں دیاں راتاں وی لمبیاں اور بیماراں دے کول کو پت بھی نہیں پیندا اور بیماراں دے کول کو بیٹی بھی پینا پسند نہیں کردی جدوں بزرگ ہو جائے تے سارے پرا ہو جاندے نے سارے چھڈ جاندے نے گھبرائی نہ پریشان نہ ہوئی اور تیرے اوکھے ویلے وچ تیرے اپنے چھڈ جان تے نہ گھبرائی سونیا بلکہ سونیا رب نال کال ملا لوی رب نال کالا ملا لوی رب نال رب تے گل نہیں میں تینوں دساں حضرت جناب ایوب علیہ السلام رب دی عبادت کرتے نے رب دیا عبادت کرتے نے حضرت ایوب علیہ السلام اللہ اللہ تے ذکر اذکار کرتے نے ایک دن ہن نبی پاک نے فرمایا بخاری دے اندر روایت موجود ہے حضرت ابن عباس کو عبداللہ ابن مسعود کو مختلف صحابہ کرام کو روایت یہ توجہ کرنا غور کرتے جانا آنا میں تینوں پہلے قرآن پاک جو حضرت جناب ایوب کا تذکرہ سنا دیوا قرآن کی اندہ ہے فرمایا وَذُكُرْ عَبْدَنَا أَيُّوبَ وَذُكُرْ عَبْدَنَا أَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ
کر دلانا کہ قرآن نے آکھیا ہے اے جناب سورۃ الانبیاء دے کہ اندر اللہ پاک نے اس طرح کر کے تذکرہ فرمایا فرمایا وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ فَاسْتَجَبْنَا لَهُ فَكَشَفْنَا مَا بِهِ مِنْ ضُرٍّ وَآتَيْنَاهُ أَهْلَهُ وَمِثْلَهُم مَّعَهُمْ رَحْمَةً مِّنْ عِندِنَا وَذِكْرَىٰ لِلْعَابِدِينَ غور کرنا توجہ فرمانا حضرت جناب ایوب علیہ السلام مفسرین نے لکھا ہے جناب ایوب علیہ السلام ایک دن جناب رب والوں آزمائشاں شروع ہوئیاں پہلا جناب سارے پتر دنیا تو ڈر گئے اولاد رب نے لئی مارے کے انہوں کون روکن والا دے انہوں کون پوچھن والا دے جدو چاہے واپس بلا لے اور امانت ہے او بھی امانت ہے جدو چاہے یار واپس بلا لے رب نے تیاں بھی لیاں رب نے پتر بھی لے مال بھی ختم ہو گیا ہے مال بھی مک گیا ہے یار دور تھی رب لے لیا ہے اور سب کچھ مک گیا رب ازما لگے نے اپنے ایوب نو جدے کدی تذکرے جڑا بادشاہ دی طرح زندگی گزار دے پیا میرا پیارا ایوب حضرت ایوب دا صبر کائنات دے اندر بڑا مشہور ہے لوگوں یار حضرت ایوب دا صبر سونیا 1 سال نہیں اور 2 سال نہیں 3 سال 5 10 سال نہیں 18 سال دا طویل عرصہ میرے ایوب نے صبر کیتا ہے ہائے ہائے 18 سال لوگوں اور بیماریاں دے اندر کٹے نے حضرت ایوب علیہ السلام نے ادھر جناب سب کچھ ختم ہو گیا اور جان دیا لاہور مارو یار دنیا دے اندر کچھ لوگ ایسے ہوتے نے جڑے تعلق صرف دنیا دیا دولت میں کے بنایا کرتے نے اور دنیا دیا پرسنالٹیاں میں کے تعلق بنایا کرتے نے اور جنہیں کوئی ماڑا کپڑا ماڑی جتی پائی ہوئے اور سلام بھی کوئی کرنا پسند نہیں ہو کرتا حضرت ایوب جدو دنیا دا مال سارا کچھ ختم ہو گیا نا تے بیویاں بھی ایک کر کے چھڑ گئیاں نے اور در بیماریاں آ گئیاں نے مفسرین نے مختلف روایات دیاں نے کسی نے کوئی لکھی ہے کہ کوئی بیماری ہے کسی نے کوئی لکھی ہے کہ کوئی بیماری ہے بہرحال میں زیادہ تفصیل سے نہیں جانا چاہتا حضرت ایوب نو اللہ تفسیر ابن کثیر والے نے لکھیا ہے حضرت حافظ ابن کثیر رحمہ اللہ نے لکھیا ہے کہ بیماری آئی جسم تے پھرسیاں تے پھوڑے بن گئے اللہ ٹائم لنگدا گیا ایک بیوی چھڈ گئی دوسری بیوی چھڈ گئی اور تیسری بیوی چھڈ گئی ساریاں وقتاً فوقتاً چھڈ گئیاں کیوے کہ مال مک گیا ہے کیوے کہ کون بیماریاں آ گئیاں نے اور جان دیو لاریو اپنی آدھا پتہ تے مشکل ویلیاں وچ لگیا کرتا ہے اور اپنی آدھا بے پتہ اپنا سکا کون ہے جدو بیماریاں آن تے تاں پتہ لگتا ہے اور جدو بندے تے اوکھا ٹائم ہوئے تے اپنی آدھا پتہ آن لگتا ہے اور جدو مشکل حالات ہون تے سجنا تے بیلیاں دا ادوں پتہ چلیا کردا ہے او جتے وفاواں دیاں گلاں بڑے بڑے کیتا کردے نے لوگ ہائے ہائے بیویاں چھڈ گئیاں اور سجن چھڈ گئے اپنے چھڈ گئے رشتے دار نفرت کرن لگ پئے رشتے دار نفرت کرن لگ پئے ایتھوں تک کہ یہ بھی کہن لگ پئے اپنے رشتے
گیا ہے ہائے ہائے واہ نبی ایوب جی میں تہاڈے صبر تو لکھ واری قربان ہوندا جاواں حضرت جناب ایوب نے صبر دا دامن نہیں چھڈیا اور رب دا گلہ نہیں کیتا رب دا شکوا نہیں کیتا ادھر جناب والا اے جناب لوگ کہنے لگ پے ایوب اپنی کیتیاں تو پھڑیا گیا ہے حضرت جناب ایوب علیہ السلام نو انہاں دے علاقے چوں باہر دور دراز کیتے اور کوڑے کڑیکڑ دے ڈھیراں تے جناب سٹ دتے گئے نے حضرت بی بی رحمت واہ اس بی بی دے صبر تو میں صدقے جاواں اور ساری کائنات دے صبر نو بی بی رحمت دے صبر تو مار دیا اے بی بی رحمت اے آخر انبیاء دی لڑی چوں سی نا ہم میرے حضرت جناب یوسف دی پوتی سی حضرت یوسف دی پوتی بی بی رحمت سلام اللہ علیہا اے جناب نال نالے اپنے خامد حضرت ایوب نو جناب دور دراز باہر علاقے جو رکھیا ہوئے ہے انہیں جھونپڑا لا لیا ہے حضرت ایوب نو جناب اٹھے انہاں دیاں خدمتاں کر دیا نے خدمتاں کر دیا نے یہ جناب سارا دن لوکاں دے گھراں دے اندر برتن مانج کے کم کر کے صرف اپنے خامد واسطے ایجدیاں بھی بیویاں لوگوں ہویا کر دیا نے اور اوکھے ٹائم اپنے خامد نہیں چھڈیا کر دیا تے کئی ایسیاں بھی ہوندیاں نے اوکھا ٹائم ویکھ کے چھڈ جاندیاں نے منہ موڑ جاندیاں نے او جی عورت نو کی کرنا ہے اے او جی اور جیڑی مجبوری نہیں سمجھ سکتی اور جیڑی اوکھا ٹائم نہیں سمجھ سکتی اے او جی عورت دا کی کرنا ہے عورت تے اونوں کہ آ جاندا ہے جیڑی دکھ دی ساتھی اور سکھ دی ساتھی تے مجبوریاں دی ساتھی ہویا کردی ہے اے بی بی رحمت جیڑی ہے اے جناب سارا دن لوکاں دے کم کاج کر کے کوئی کھانا لے آ کے اپنے خامد نو کھلا دیندی ہے ٹائم لنگدا گیا ویلا گزردا گیا ایک دن جناب اے وقتاً فوقتاً مختلف واقعات نے کتے شیطان ملیا بی بی رحمت نو انہیں کوئی گل کر دیتی کتے بی بی رحمت نے حضرت ایوب نو کوئی گل کر دیتی اللہ لا ٹائم لگیا حضرت ایوب نو ایک دن کو گل کی تھی نا رب تو کہنے لگی ایوب جی رب کو دعا کر لو اللہ تانوں شفا دے دے رب تانوں صحت عطا کر دے حضرت ایوب فرماندے نے رحمت کیویں دیاں گلاں کرنی ہے نی رحمت کیویں دیاں گلاں کرنی ہے 70 سال دا طویل عرصہ گزاریا ہے 70 سال دا طویل عرصہ گزاریا ہے اور تندرستیاں وچ گزاریا ہے اور شفاواں وچ گزاریا ہے ہن جے اوکھا ٹائم آ گیا ہے تے پھر کی ہویا ہن میں رب دا صبر کراں گا تے شکر کراں گا اللہ اللہ ٹائم لگیا بی بی رحمت نے ایک دن کو گل کر دیتی رب دی نہ شکری والی حضرت ایوب فرماتے نے نی رحمت میں تندرست ہو لواں میں تینوں 100 کوڑا ماراں گا میں تینوں 100 کوڑا ماراں گا میں تندرست ہو لواں اور بی بی رحمت رب دی ولیا رب دی نیک خاتون اے کہن لگی آتی ہے میرے خامد تسی تندرست ہو جاؤ میں 1000 کھان لے تیار ہاں میں 1000 کھان لے تیار رب تانوں صحت دے دے رب تانوں تندرستیاں دے دے میں 1000 بھی کھا لواں نہیں میری مائیں تے پہنے انج دی وفا کریا کر اپنے خامد نال انج دیاں وفاواں کریا کر اپنے خامد نال ایویں دا مان ودایا کر اپنے خامد دا ایویں دی محبت کریا کر اپنے خامد دے نال ایویں دی محبت کریا کرنا حضرت بی بی رحمت
کیونکہ اپنے میاں کے ایویں دے میرے مارے بیویاں بھی چھڈ گئیاں اوکھا ٹائم میں کہ رشتے دار بھی چھڈ گئے یار جدوں اپنے والوں دکھ ملن تے بندہ ٹوٹ جاندا ہے بندے دے دل چ پہاڑ صدمیاں دے ٹوٹ پیندے نے حضرت ایوب اینج جناب والا آسمان دی طرف نگاہ جھک لیاں رب نال کال ملا لئی اچھا دیا خالقا مالکا 18 سال ہو گئے میں بیماریاں کٹنا پیا 18 سال ہو گئے نے میں بیماریاں کٹنا پیا تے قرآن نے نقشہ کھچیا ہے فرمایا وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ فرمایا جدو پکاریا ایوب علیہ السلام نے اللہ پاک نو اینا عظیم کلمات نال کہ تو رحم کرن والا ہے تو مہربان ہے اللہ تو شفاواں دین والا ہے جدو دعا کیتی اللہ 18 سال ہو گئے نے 18 سال ہو گئے نے میں بیماریاں کٹنا پیا اینی گل کیتی آسمان تے رولا پہ گیا اللہ فرماتے ہیں جبریل جی رب جلیل کی حکم ہے فرمایا جلدی کر لینا آج میرے ثابت شاکر میرے ایوب نے مینوں پکاریا آج میرے کولو ایوب نے تلا لیا جانا اے میرا بندہ اے میرا اللہ پاک نے فرمایا وَذْكُرْ عَبْدَنَا ایوب فرمایا اے میرا بندہ ہے فرمایا مینوں پکاریا ہے جانا جلدی جانا ہائے ہائے اللہ پاک نے
ماری اتنی دیر ماریاں نے کچھ نہیں بنیا تے آسمان تو آواز آتی ہے اللہ فرماتے ہیں ایوب اگے اپنی مرضی نال مارتا رہے اج ساڈی مرضی نال مار کے ویکھنا اج ساڈی مرضی نال مار کے ویکھنا حضرت ایوب رب دے حکم نال اٹی ماری ہے تے اللہ دے حکم نال اللہ پاک نے اتوں ایک چشمہ جاری فرما دیتا ہے ایک کری پھر چشمہ جاری ہو گیا ہے چشمہ جاری ہو گیا اور عرشہ والیا اور کی کرا فرمایا ایوب ہن ایک کام کر لے کہ جڑا سا چشمہ جاری کیتا ہے اے دے وچوں پانی پی لے اے دے وچوں پانی پی لے اللہ دی پانی پیواں گا تے کی ہوئے گا پھر کی بنے گا فرمایا اے دے جو پانی پی بھی لے تے نالے نہا بھی لے نالے غسل بھی کر لے عرش والیا پیواں گا تے کی ہوئے گا تے جے غسل کراں گا تے پھر کی ہوئے گا آسمان تو آواز ہوندی ہے فرمایا میرے ایوب اساں تیرے دکھ مکان لگیا اساں تیرے دکھاں نو سکھاں تے بدلن لگیا فرمایا ایوب پیاریا اس پانی نو تڑپی تڑپی یار تڑپی رب دا انعام صبر کرنے والے واسطے آ رہے ہیں فرمایا پیارے ایوب ایڈا پانی پی لے گا تے اسی تیریاں اندر دیاں بیماریاں ختم کر دیاں گے ایڈا پانی پی لے گا تے اندر دیاں بیماریاں ختم کر دیاں گے غسل کراں گا تے پھر کی ہوئے گا فرمایا غسل کرے گا تے تیریاں بیرونی جسمانی ساریاں بیماریاں ختم رب دا کی آ رہا ہے اور انعام آ رہا ہے کی آ رہا ہے صبر کرم دی وجہ تو کی آ رہا ہے انعام آ رہا ہے فرمایا اندرونی بیرونی تمام بیماریاں ختم کر دیاں گے اللہ پاک نے نقشہ کھچیا اپنے کولوں گل نہیں کرتا پیا لاہوریا قرآن چوں دسنا پیا اٹھا لے قرآن سورۃ صاد کھول لے رب نے اپنے پیارے دا نقشہ اپنے رب نو اپنے ایوب دا صبر اتنا پسند آیا کہ میرے رب نے قرآن چ دو جگہ نہیں بلکہ کئی جگہ تذکرہ کیتا ہے میں تیرے سامنے سورۃ الانبیاء چوں سورۃ صاد چوں تذکرہ کرنا پیا فرمایا ارکوز برجلی کا فرمایا اٹی مار ایوب زمین تے مار فرمایا ہاذا مغتسل بارد و شراب فرمایا ایدے نال غسل بھی کر لے تے اینو پی بھی لے فرمایا اے ٹھنڈا پانی
جاءهم رحمة من عندنا وذکرى للعابدین. فرمایا اساں اپنے ایوب دیاں دعاواں نو قبول کر لیا. اساں اپنے ایوب دیاں پکاراں نو سن کے انہوں شفاواں دے دتیاں. جدوں جناب والا یہ سارا کام ہو گیا تے قرآن پاک تے حدیث پاک اندر موجود ہے. میرے رحمان نے بخاری کی روایت ہے حضرت ابو ہریرہ سے روایت ہے راوی نے حضرت ایوب نہاتے نے پہ غسل کرتے نے پہ تے آسمان تو اللہ نے ڈٹیاں ٹڈیاں سونے دی بارش کر دیتی. اور دیکھو ہن رب حالات بھی بدل دے پیا. میرا رحمان حالات بھی بدل دے پیا. آسمان تو بارش آ گئی. آسمان تو بارش سونے دی بارش آ گئی ہے. اور جناب والا حضرت ایوب کٹھیاں کرن لگ پئے. ادھروں کٹھیاں کر لے ادھروں کٹھیاں کر لے. آسمان تو ہن یار اپنے یار نال خوش طبی پیا کردا ہے. اللہ فرماتے ہیں ایوب لگدا ہے لالچ وچ بہ گیا ہے. لگدا ہے لالچ وچ بہ گیا ہے. حضرت ایوب فرماتے ہیں شوالیا لالچ نہیں پیا میں دنیا کے مال کو بے پرواہ لالچ وچ نہیں پیا. پر ایک تے تیری رحمت والا رزق ہے تے تیری رحمت دا تے میں منتظر ہاں. مینوں تیری رحمت چاہیے. اللہ اللہ فرمایا تاں واسطے میں تیری رحمت نو سمیٹنا پیا. کتے بکر نہ جاوے کتے دور نہ چلی جاوے. حضرت ایوب نے اکٹھیاں کر لیا ہے. ایک جناب لباس زیب تن کیتا ہویا ہے تے ادھر بی بی رحمت دکھاں دی ماری ستائی تکلیفاں دی ستائی جدوں ادھر آئی نا آگے ادھر چاتی ماری ادھر ویکھیا ادھر ویکھیا اب کو نظر نہیں آندا پیا. ایک بندہ بیٹھا ہے بڑا سونا لباس پایا ہویا ہے. بڑا سونا لباس پایا ہے تے لب لبا کے آندیاں نے وے اللہ والیا ایتھے میرا خامد ایوب سی او دا نہیں پتا. میرا خامد سی بیمار سی کتے انہوں کوئی جانور تے نہیں لے گیا. کیونکہ مفسرین نے لکھیا ہے حضرت ایوب دے جسم تو ماس ختم ہو گیا ہڈیاں دا ڈنچ بن گئے سن. آندیاں نے کتے مفسرین نے لکھیا کتے کو پیڑیا تے نہیں لے گیا. تے اے جناب ایوب پہلا تے چپ رہ تے پھر آتے نی رحمت ایک بار نظراں چوک تے صحیح نہ ایک بار نگاہ اٹھا تے صحیح نہ میں ہی تیرا ایوب ہاں میں ہی تیرا ایوب ہاں. تے فرما دیا نے اکھاں چوں آنسو نکل آئے. آندیاں نے وے اللہ والیا میں تے اگے دکھاں دی ماریاں تے دکھیاں نال ٹھٹھا تے مذاق نہیں کریدا. میرا مذاق نہ بنا مینوں اور دکھی نہ کر مینوں دسنا میرا خامد کتے گیا ہے. حضرت ایوب دے نی رحمت ایک بار ویکھ تے صحیح نہ اپنے بہاراں لا چھڑیاں نہیں ویکھ تے صحیح نہ حضرت بی بی رحمت نے اے اکھاں چوک کے ویکھیا تے واقعی خامد ایوب بیٹھا ہے تے اللہ پاک نے شفاواں بھی دے دتیاں تندرستیاں تے جسم بھی سونا عطا کر دیتا ہے. ادھر حضرت ایوب دے نے رحمت میں تینوں ایک قسم چکی سی میں تینوں جناب 100 کوڑا ماراں گا 100 کوڑا ماراں گا. حضرت ایوب کوڑے مارن دا گل مکا لگا کوڑے مارن دا انتظام پہ کر دینے تے ادھر آسمان
تے رب او دی محنت تے صبر نو بھی ضائع نہیں جان دیندا اللہ نے فرمایا حضرت ایوب نو فرمایا ایوب وخذ بیادیکا زغسن فاضرب به ولا تحنث انا وجدناه صابرا نعم العبد انه اواب فرمایا پیارے ایوب 100 دن کا پڑھ لے 100 دن کا پڑھ کے ہلکا جیا ٹچ کری بی بی رحمت کے جسم نال فیکی کتے میری رحمت نو تکلیف نہ پہنچے کتے میری رحمت نو تکلیف نہ پہنچے ہلکا جیا ٹچ کری اساں تیری قسم نو پوریاں کر دیاں گے اسی تیری قسم نو پوریاں فرمایا اے ساڈی سامرا بندی ہے اے ساڈی عبادت گزار بندی ہے اے صبر تے شکر کرن والی بندی ہے اینو اسی اذیت نہیں پہنچانا چاہندے اور لوگوں اللہ پاک نے اے سارا آزما کے اپنے بندے حضرت ایوب علیہ السلام بیٹے بھی دے دیتے صبر دی وجہ تو دولتاں بھی دے دیتیاں سب کچھ رزق دے دیتا مفسرین نے لکھیا اللہ نے سب کچھ پہلے نالوں زیادہ عطا کر چڑھے گئے پہلے نالوں زیادہ بہار لا دیتیاں نے حضرت ایوب علیہ السلام جاننا ہے جدو سب کچھ موجود سی شکر کرتے رہے جدو ازمائش آئی تے صبر کرتے رہے نتیجہ کی نکلیا اللہ پاک نے اللہ بدل دیتے حضرت ایوب نے 140 سال زندگی گزاری ہے بعد مفسرین نے لکھیا کہ 93 سال بعد نے لکھیا 140 سال زندگی گزاری 18 سال بیماری تے کٹے اوکھا ٹائم کٹیا پر زندگی دے ایک لمحے دے اندر کدی رب دا گلہ کیتا او بولو کدی رب دی ناشکری کیتی کی کچھ نہیں ہویا کی کچھ ازمائشاں تے دکھ نہیں آئے پر رب دا گلہ نہیں کیتا اس واسطے سونیا اوکھا ٹائم آوے تے رب نو پکار لیا کر تے کسی شاعر نے نہ جتنے مرضی پہ کے پکار لے میرا رحمان پکار سن کے ٹکڑے دور کر دے گا اللہ واشان رب رحمان دیا آج سارے نہیں بولے واشان رب رحمان دیا واشان رب رحمان دیا واشان رب رحمان دیا واشان رب رحمان دیا کیویں سات آسمان کلارے نے کیویں جگمگ جگمگ کرتے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنا چند نوران
رحمان دیا باشانہ رب رحمان دیا باشانہ رب رحمان دیا اللہ کو دعائے جو سنے سنایا ہمیشہ صبر سے شکر کرم دی اللہ توفیق دے وے مولانا نذیر احمد عثمانی تواڈے صاحب کا خطیب اکثر اے ہمر پڑھیا کرتے سن اللہ انہاں دی قبر منور فرمائے قاری عبدالحفیظ صاحب دیگر جتنے ساڈے اساتذہ علماء دنیا تو چلے گئے اللہ بخشش فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین